اسلام علیکم ناظرین یہ لوگ سارے کرکٹ دے فین تے کرکٹ کھیلن آئے کھڑن مزمل بھائی سناؤ کیا پوزیشن لگدی ہے بھائی دی اج دی انشاءاللہ جیت دے پے تو اکھن تے جیت دے پے سارے کو جیتن کو چھوڑو کیا اج طرح کیا خیال ہے میچ تھی ویسی موسم دے موسمی حالات دے مطابق ٹھیک ہے سی مار صاحب امید فی الحال تو نچھنا ٹھیک ہے فی الحال نہیں تھیندا لیکن اندازہ لاؤ گے کتنے ٹائم تک میچ تھی ویسی دے کراؤڈ دیکھو کہ لوگ سارے میچ دیکھن دے واسطے خواہش واسطے آئے کھڑن کہ میچ دے دے ہیں اللہ خیر کرے دے دے ہیں کتنے دیر تک میچ شروع تھیندے شمیر بھائی کی میں بولنگ شولنگ کرے دراں دے کوئی نا بولنگ کرا کے دراں دے جی چھکے چوک لگ رہے تو سی 4-5 لگ رہے چلو ماشاءاللہ 4-5 کو زیادہ نہیں لگ رہے ہلکی کی سائے ہلکی کی سائے ہلکی کی سائے بات صحیح ہے ہلکی کی سائے ہونی چاہیے یہ صحت واسطے ضروری ہے جی جی دیکھ رش بڑا لگا پیا اج اے دالا کے دھون دے پے بال وی رش لگا پے سارے چینل کو سبسکرائب کرو لائک کرو تے کمنٹس لازمی کرو اگر کوئی ساری ویڈیو غلط ہے تے سگو سارے تا کرو کمنٹ دے وچ تے بھائی جان سارے چینل تے نہ ہے وے اینیمل ایچ ڈی ٹی وی